الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم بہو اوکھے ہیں رب کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے اس علاقے علیو میں پردیسی دعا پیا کرنا جدا دل کرے آمین آکھ دے وے آدم پیا بہو اوکھے ہیں رب کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے جنو عرش تے صدقے دیدار کرایو اس بدر منیر دا اس بدر منیر دا واسطائی ہر بیٹی دی عزت محفوظ ہوئے تینو چادر تطہیر دا واسطہ ہے انہا جوانا دی محنت نو قبول چا کر میرا مالکا تینو شبر تے شبیر دا تینو شبر تے شبیر دا واسطہ ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین جس کے دل میں حسین ہوگا جس کے دل میں حسین ہوگا ایک گال آج تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاد وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہوڑوی نماز وچ ہے ابو بکر ہم چکابا عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہی اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہی قرآن با اخلاقش گوا حسنت جمیع خشالہی صدقان یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ مجمع بڑا ہے سارے پڑھو اندر باہر آلے اللہم صلی اللہ جیو شوقت بچنا صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سیدنا و سندنا و ماوانا و ملجانا محمد و بارک و سلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد
مکے دا چوک ہے، گل اج دی نہیں، تقریباً 1500 سال پرانی ہے لیکن قرآنی ہے۔ میں بات عرض پہ کرے نا، 1500 سال پرانی ہے مگر قرآنی ہے۔ یاد رکھائے سبزی باسی ہووے دی ہے، فروٹ باسے ہووے دے ہیں، کتاباں بھی ایکسپائر ہووے دیاں ہیں، مگر قرآن کل بھی تازہ ہا، قرآن آج بھی تازہ ہے، تے قرآن قیامت تک تازہ رہے گا۔ بڑا پڑھا لکھا منجھا ہویا مجمع الحمدللہ میرے سامنے تشریف فرما ہے۔ میں خوشی ہے کہ آج میں چیکراں وچ نہیں پڑھ رہا، میں محسوس ہو رہا ہے کہ میں آج نبی دے نوکراں وچ پڑھ رہا۔ میں پھر عرض پیا کرے نا، مکے دا چوک ہے، اس چوک دے وچ آمنہ دا لال اپنے چند جنتی جوانہ دے نال کھلو کے رب دی توحید بیان پیا کرنا ہے۔ یعنی کہ فرما رہا ہے اللہ ایک کے، اللہ بے نیاز ہے، اللہ کریم ہے، اللہ رحیم ہے، اللہ رحمان ہے۔ صحابہ کرام آخرین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تے اس ویلے نہ تا کوئی ساؤنڈ ہوندے ہن دی، نہ کوئی اشتہار ہوندے ہن، کچھ نہ ہوندا ہا۔ آمنہ دا لال اللہ دی توحید بیان کھڑا کریندا ہے، تے مکے دے کوئی 10 بڑے بڑے کافر کھڑے ہوئے ہیں، ہر کافر دا بدن زرد ہے، چہرہ سرد ہے، کئی دیاں اکھاں لال ہیں، کوئی کنہ وچوں دھوں کٹ رہا ہے، کوئی آکھ رہا ہے یہ کیا کہہ رہا ہے، کوئی ایسا ہے جدے منہ وچوں جھگ پیا نکلدا ہے۔ انہاں کافراں وچوں ایک کافر ایسا ہا جدیاں اکھاں پھریاں ہویاں ہن، نہ او دا ولید بن مغیرہ ہا۔ انہاں کافراں نوں ویکھدا ہے، پھر میرے نبی ول ویکھدا ہے، تے میرے نبی ول ویکھ کے ایک جملہ آدا ہے انت مجنون۔ علماء میرا ساتھ دیوے، بڑا سونا پہ سن دے ہو میرے بھیراؤ، انت مجنون، تو مجنون ہے معاذ اللہ، تو دیوانہ ہے معاذ اللہ، تو انہوں درد نہیں ہویا، میں نو درد ہو رہا ہے، میں ٹکے دا مولوی آیا، تسی میرے ہوتے پھول سٹ رہے ہو، میں اتھے آیا، میں نو پولیس آنے تو لا کے تو آڑے تک تسی میرا استقبال کیتا ہے۔ آمنہ دا لال تبلیغ پیا کرتا ہے، تے مکے دا کافر آتا ہے انت مجنون، تو مجنون ہے، تو معاذ اللہ بھولا ہے۔ جدن انہیں ایک گل کی تھی، میرے نبی نے انج ویکھیا، میرے نبی نے آسمان وال ویکھیا، اتو آواز آئی عرب دا ججا، نبیان دی لجا، غریبان دا کجا، کعبے دا حجا، امت دی لجا، او جد جیویں جوانی امانے، او میری ابھر دی تے لاندھی دا سردارا، تو جواب نہ دے تیرا جواب میں دے ساں۔ اللہ حکم کر، اللہ نے اسی ویلے خان والی دا حسین مجمع اللہ نے صورت اتار دیتی۔ سنو تبلیغ قرآن آکھانا لے ہو، اللہ فرما رہا ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ جیو پہ ہن ترجمہ نال نال سن دے جوائے، اللہ پیا فرمیندہ ہے نون او محبوبہ مینوں تیرے نورانی چہرے دی قسم، سبحان اللہ سبحان اللہ، نون مینوں تیرے نورانی چہرے دی قسم، والقلم مینوں قلم دی قسم۔ آکھو جعفر اے کیڑا قلم ہے، اے پیانو دا قلم نہیں، اے اکل دا قلم نہیں، اے پارکر دا قلم نہیں، اے تیرے بسال دا قلم نہیں، اور تیرے گودلا تے چودری
शैबान दा कलम नहीं, वल कलम ए ओ कलम है जिहदे नाल अल्लाह तकदीरां इंसानां दियां लिखदा। नून ओ मेरा नबी मैनू तेरे नूरानी चेहरे दी कसम, वल कलम मैनू कलम दी कसम, वमा यस्तरून ते मैनू कलम दी लिखाई सियाही दी कसम। उस कमीने वलीद बिन मुगीरा ने आखिया हा माज़ल्ला मुहम्मद अंत मजनून, तू मजनू है, पता नहीं हुण कितना समझ ले हो। अल्लाह कसम जाती है नबी दी, वल कसम जाती है कलम दी। मेरा बेटा बोर तो नहीं होया, बेटा काबू हो के मैं मरदा बैठा है। नून महबूबा मैनू तेरे नूरानी चेहरे सुभान अल्लाह, सुभान अल्लाह। दिल नाल बैठया करो खुदा रा गुजरात आलियो, दिल नाल जी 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 अल्लाह को सलामत रखे। नून महबूब मैनू तेरे नूरानी चेहरे दी कसम, वल कलम मैनू अपने उस कलम दी कसम, वमा यस्तरून जिहदे नाल मैं कायनात दे लोकां दियां तकदीरां लिखदा। इस कमीने ने तेनू आखिया कि तू मजनू आई, तू मजनू नहीं भी बल्कि अल्लाह पे याद है। हुण मैं बोलदा मा अनता बिनिअमत रब्बिका बिमजनून, महबूब तू मजनू नहीं, ये सारे काफिर मजनू हैं, ये सारे झल्ले हैं, सारे मेंटली अपसेट हैं, सारे अब नॉर्मल हैं। मा अंता बिनिअमत रब्बिका बिमजनून, तेरा रब आख रहा है तू मजनू कोई नहीं। अगो बोलो ना बोलो, व इन्ना लका अजरन गैर ममनून। मेरा महबूब इन्हां फरमा दे कि मेरा अल्लाह पे याद आए, तुसा मुहम्मद दी शान घटे दे रहोगे, मैं अल्लाह मुहम्मद दी शान बढ़ेंदा रहांगा। बात है सारे हाथ किसी का मोहताज ना होने दी, जिन्हें बोल रहे हो, जिन्हें दा जिगर सोना है, जिन्हें दे फेफड़े काम कर रहे हैं, वो मेरे नाल बोलो जी। मेरा 23 साल तजर्बा है, मैनू पता लग जाता है चेकर दा बच्चा केड़ा है ते नबी दा नौकर केड़ा। सुभान अल्लाह। नारे उस वेले मारो जिहड़े वेले मैं थक जावां, वरना मैं खुद नारे मार लवांगा। मेरा तजर्बा है, होवे मुर्गाबी ते पानी नाल नफरत कर रहे हो, मुर्गाबी नहीं होवे, मुर्गा ते खान वाली दा बांग ना देवे, ओ मुर्गा नहीं। ओए होवे हाथी ते ओदी सूंड ना होवे, ओ हाथी नहीं। होवे पटेरा ते बिट बिट ना कर रहे हो, पटेरा नहीं। ओए होवे सुन्नी ते नबी दे जिक्र च बोले ना, मैं लिख देना सुन्नी ने। या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, सलामत रहे। सेक्रेटरी भी आप भी बोले ना, चुप करके बैठे हुए हैं बोला करें, लोगों के लिए नहीं, नबी के जिक्र में बोला करें, परफेक्ट होके बोला करें। व इन्ना लका अजरन गैर ममनून। ओ मेरा महबूबा ए तेनू घटांदे रासन, तेरा रब तेनू वधांदा रहेगा। मैं ऐलान पिया करे ना, तौहीद मेरी है, रिसालत तेरी, जन्नत मेरी है, मालिक तू है, जिब्राइल मेरा है, नौकर तेरा है, बुराक मेरा है, सवारी तेरी है। मैं भी करीमा तू भी करीम है, मैं भी अजीमा तू भी अजीम है। फर्क ये है मैं सूरज बनाने वाला, तू उसे उंगली से बुलाने वाला। शाबाश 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 शाबाश। हाथ बुलंद करके बोलो हर बंदा नारा रिसालत। ओ मैं सूरज बनाने वाला और तू उसको बुलाने वाला। शाजी अल्लाह फरमांदा है मैं चन्न बनावन वाला, तू चन्न तोड़न वाला। ओ जन्नत बनावन
शाबाश सुभान अल्लाह। हाँ चाहे चुप किए बैठे हो, व्हाट्सएप पे आप बातें करते नहीं थकते, आप सुभान अल्लाह कहो ना, हमें पढ़ाने लग जाते हो आप। वइन्ना लका लअजरन गैर ममनून, ये तुझे घटाते रहेंगे, तेरा रब तुझे बढ़ाता रहेगा। लब्बैकियो तकरीर तोहफा दे रहे हैं, तोहफा दे रहे हैं, लगी लिपटी नहीं, कुरान है, बंदा इस तो निकल नहीं सकता। पहले फरमाया नून, वल फरमाया वल कलम, वल फरमाया वमा यस्तरून, फिर फरमाया मा अनत बिनेमत रब्बिका बिमजनून। ऐसे चप्पल नु आख तेरा रब भी याद आए, मोहम्मद मजनू नहीं है। फिर आगे अल्लाह फरमाया व इन्ना लका लअजरन गैर ममनून, ये तुझे घटाते रहेंगे, तेरा रब तुझे बढ़ाता रहेगा। ऐसा बढ़ाएगा, ऐसा बढ़ाएगा, अपना नाम रखिया है अल्लाह, हर्फ बातिन 4 ते नुक्ता कोई नहीं। तेरा नाम रखिया है मुहम्मद, हर्फ बातिन 4 ते नुक्ता कोई नहीं। वड्डियां किताबां भी 4 हैं, मेरे वड्डे फरिश्ते 4 हैं, ता तेरे यार भी ता वड्डे 4। जियो बेटा, जियो बेटा, वाह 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 वाह, ये क्या बात है, मेरा महबूब न खबरा। व इन्ना लका लअजरन गैर ममनून, ए तेनू खटे दे रासन, तेरा रब तेनू बधेंदा रासी। अगली आयत असगर मैं उड्डी के पढ़ा, मगर मैं उड्डी नहीं सकता, मैं हुण करना ता क्या करा। चलो अख बंद करके परवाज करके पढ़दा। अल्लाह आगे फरमा रहा है व इन्नका लअला खुलुकिन अजीम, ओ मेरा मोहम्मद हम ऐलान करते हैं तेरा अखलाक बड़ा अजीम है। अल्लाह पुत्र ने भी सुभान अल्लाह नहीं भी आखरे, हुण तां मैं तेनू शेर भी पढ़ के दिता है, कोई सुभान अल्लाह आखरे। अल्लाह रंग ला दी, हाथ बुलंद करके नारा रिसालत। अल्लाह दा जिक्र करन नाल शक्ल सोहनी होंदी है, नबी दे जिक्र च नस्ल सोहनी होंदी है, सहाबा दे जिक्र च अकल सोहनी होंदी है, और शबीर दे जिक्र च देवे को शक्ल सोहनी होंदी है। इन्नका लअला खुलुकिन अजीम, ऐ महबूब तेरा अखलाक अजीम है। अच्छा थोड़ा पढ़े लिखे बच्चे बैठे हो, जरा मैनू दसो तुसी फार्मा तो पढ़ी हो सन ना, फार्मा गुड बेटर बेस्ट पढ़ी थी, यानी गुड बेटर बेस्ट, ठीक है जी, पढ़ी थी ना, पढ़ी थी ना, पढ़ी थी ना। अच्छा ग्रेट ग्रेटर ग्रे, शाबाश, ग्रेट ग्रेटर ग्रेटेस्ट, उससे अजीम, ये सबसे अजीम, ठीक है ना जी। शोएब अख्तर इज द ग्रेट बॉलर ऑल ओवर द वर्ल्ड, शोएब अख्तर अजीम है, उस जैसा बॉलर कोई नहीं, ये तो कमेंटेटर आ देना अजीम है, तो जनु अल्लाह के अजीम है। सुभान अल्लाह, जनु अल्लाह फरमा देवे महबूब तू अजीम है। अल्लाहु अकबर कबीरा व इन्नका लअला खुलुकिन अजीम। आए नबी सही अल्लाह कबूल फरमावे, अल्लाह हयाती अला बेटा देवे। व इन्नका लअला खुलुकिन अजीम, महबूब तेरा अखलाक अजीम है, अखलाक अजीम है। और आगे आंखों तक मैं अगली आयत पढ़ा नहीं, हाँ तुसी आंखों तो मैं पढ़दा वरना नहीं पढ़दा। तबलीग कुरान करी, कुरान विचों पढ़ी, मैं कुरान विचों ही पढ़ रही हूं। फासा तो बसेरो वायो बसेरून, हाय मेरा मोहम्मद ऐलान कर दे, अल्लाह भी याद आए, अल्लाह जानदा है भोले तुसियो या बेवकूफ काफिर हैं। हाय हाय आखो सुभान अल्लाह जी। मेरा बेटा माशाअल्लाह तोड़ा मामा जी में ना हलाली मामा दे पुत्रो, अल्लाह फरमाता है महबूब तेरा अखलाक अजीम है। सुभान अल्लाह, अखलाक अजीम है, अखलाक अजीम है। मैं
ٹھیک پیا پڑھدا سا DLP والے ٹھیک پیا پڑھدا حلال امام دے پتروں میں ٹھیک پیا پڑھدا یعنی میں ملتان تو آ کے تانوں شاہ محمود دے گیلانی دا ذکر نہیں سنا رہا میں آمنہ دے جانی دا ذکر سنا رہا میرا خطاب سر میں تانوں سیدھی گل پیا کردا نہ میں نون والے نے وچ بیٹھا نہ جنون والے وچ بیٹھا اج الحمدللہ میں حلالی خون والے وچ بیٹھا باہر والے یار تسی تو سنتے پئے ہو کوئی ہاتھ چاہو ذرا مسکراؤ قرآن دا نام منو اتنا لمبے نعرے ہی نہ مارو میں تقریر ہی نہ بھول جاؤں بسم اللہ کوئی ہاتھ ہولا رکھو کوئی رابط بھی جاری رکھو بڑھڑے بندے بیٹھے ہیں ایسے بھی بڑھڑے لوگ ہیں تو ہر ویلے لبیک اسی لبیک نو نہیں مندے بسم اللہ کانو دا نعرے بھی جعفر قریشی سکھائے اسی دا آنکھ دیتا شوگر دے مریض نو مٹھا نہیں بجدا بلڈ پریشر دے مریض نو نمک نہیں بجدا جورا کیسا نالنو کی ملاوٹ واللہ نمک نہیں پچدا بلڈ پریشر دے مریض نو لون نہیں پچدا جورا کیسا نو بڑا گوشت نہیں پچدا دل دے مریض نو خدا دی قسم ہے گھی نہیں پچدا تے گندے خون نو نہ نبی پچدا ہی نہ علی پچدا ہے کچھ بولن بھی دیکھو قرآن کا نام اللہ تجھے چوک لیں دے وہ کامن ہوگا اِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ محبوب تیرا اخلاق عظیم ہے ساڑا اخلاق تا بھائی نہیں ہے کہ شہین چوکی چو موٹر سائیکل والے دے کو کار والا ٹور جاوے تا گجرات والا این کر کے بیٹھا ہے عادت تو جو ہارن دے رہے ہیں تیرے پیو دی سڑک ہے تیرا تا اخلاق یہ ہے تو تا ممبر تے بھی بکھی پہ ہوئے ہے تے میرے نبی دا اخلاق کیا ہے ایک بندہ دا یا رسول اللہ جنت کی میں جا ساں فرمایا دو چیزاں دی ضمانت دے میں تینوں جنت دی ضمانت دے یا رسول اللہ او کیڑیاں دو چیزاں فرمایا جڑی دو ٹنگاں دے درمیان ہے انہوں حرام تو بچا جڑی دو جبڑیاں دے درمیان ہے انہوں غیبت تو بچا فساد تو بچا جھوٹ تو بچا تو بالکل اخلاق دے معیار تے آ جنت دی کلا نہ جاساں میں محمد تے نو نال لے کے جاساں سبحان اللہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ شاہزے میں خلق عظیم تے آج بولنا چاہ رہے ہیں سبحان اللہ تو اٹھی اجازت ہو جی مہربانی جیڑے سٹیج تے باو ایکٹیو ہو کے باو نہیں تو میں تھلے چلا جانا تو ہی تھے سو جاؤ خیر نہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ علامہ صاحب آپ کی کیا بات ہے محبوب تیرا اخلاق عظیم ہے سبحان اللہ اخلاق عظیم ہے حج دا موسم ہے حج دا موسم ابو جہل دے یار آ رہے ہیں انہوں یاراں وچوں ایک یار آ رہا جیدہ نا ہا زماد کیا نا ہا کیا نا ہا زماد دا نا ہا تے وہ جھاڑ پھوک دا کام کردہ انہوں نے سپیشل لکھیا بھئی ساڑھے کول ایک جوان ہے جڑا نبوت دا دعویٰ کردہ ہے سنیا ہے تیرے پھوکے وچ بڑا اثر ہے تیرے طویل جادو وچ بڑا اثر ہے تو آ تینوں انعام دے سونو ٹھیک کر اس زماد آ گیا تے ابو جہل آکھن لگا لے تیرے پھوکے وچ بڑا اثر ہے وہ پھر پھکیج گیا ہاں جی وہاں کہ اگر تو ساڑھے جوان نو ٹھیک کر دے میں نا میں تینوں 10 اٹھ بمائے مال دے دے ساں انہیں کہا ٹھیک ہے جی اور ابو لہب آکھن لگا میں بھی تینوں انعام دے ساں اتبا اتیبی آکھن لگے ابو انعام دے سی تا اساں بھی دے سوں
انہیں آکھا اے تا دسو دا نام کیا ہے؟ جنہوں میں پھوکے مارنے ہے نا جی جن دے بارے میں تسی آخر مجنو ہے وہ دا نام تا دسو. انہاں آکھیا او دا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. علامہ صاحب تیرے نمازی نہ بولے میں دکھ لے کے جا سمجھتا ہے کوئی تربیت انہاں دی تعلیم انہاں نو پتہ نہیں کیویں دتی ہے. جب نبی دا نام آیا نا وہ زمان دا ہے موڑ ایک دفعہ پھر آنکھوں نا انہاں آکھیا محمد محمد ایک دفعہ موڑا کھونا. ابو جہل اکھن لگا تیرے کان بہرے ہیں. انہیں کہ کان بہرے نہیں نا میٹھا بڑا ہے. اللہ قبول کرے نا میٹھا بڑا ہے نا میٹھا بڑا. بیٹا موبائل نال نہ کھیڈ میرے نال کھیڈ. اینو باہر لے جا جا مہربانی کر. تو گوگل والا ہے سا مدینے والے ہیں. میرے نبی دے نوکرو نبی دے دیوانو آکھن لگا دا نام تے دساؤ. انہیں کہا محمد. انہیں کہا چاہو دے پیو دا نام کیا ہے؟ انہیں کہا عبداللہ. انہیں کہا واہ بھئی واہ او نام بھی بڑا چنگا ہے. او دی ماں دا نام کیا ہے؟ آکھن لگے آمنہ. سبحان اللہ. یار نام تو بڑے اچھے ہیں. انہیں کہا نام اچھے نہیں ایسے بڑی تنگ ہوئے پہ. انہیں کہا چلو مینوں دسو پھر وہ کتھے رہندا ہے؟ انہیں کہا جی فلانی گلی دے فلانی. وہ کہ تسی نال لے چلو. نال نہیں چلو لے جانے ہیں دروازے دے بعد باہر نہ اسا انعام لے کے کھڑے ہو سو اندر تو جاویں. انہیں کہا ٹھیک ہے لو جی اے آیا. خلق عظیم یاد ہے نا؟ سبحان اللہ مرحبا سبحان اللہ سبحان اللہ. دستک دیتی اللہ کرے تو سمجھ آوے. دستک دیتی سبحان اللہ. تے نبی دروازہ کھولیا. سبحان اللہ. تے نبی انہوں ویک کے مسکرا پائے. وہ شادے وہ دل وچا دے اپنے آپ ہی مسکرا پہ آئے. لگدا ہے کچھ انہوں ہے. میرا نبی فرمیندہ ہے زماد بار کیوں کھڑائے اندر آ. میں ہاشمیاں تے ہاشمی مہمان نوال ہوگا. نبی اندر لے کے آئے بیٹھا کچھ بلھایا. نبی اماں خدیجہ کول ٹر گئے. فرمایا مومنہ دی ماں کوئی کھانا بنا مہمان آیا بیٹھائی. نبی دی گھر والی تیری میری روحانی اماں کھانا پئی پکین دیئے تے نبی سامنے آ گئے. فرمایا زماد کیف حالک. وہاں کہ جی میں ٹھیک ہاں. تسی ایتا دسو تو انہوں میرا نا کہیں دسایا ہے. فرمایا نا بھی تیرا جاندہ جڑے کم نال آیا ہے میں او بھی جاندہ. جنہ تینوں میرے بارے وچ گلاں کیتیاں ہیں میں او بھی جاندہ. تے جنہ انعام کیتا ہے انہاں نو بھی میں جاندہ. دسا کیویں آیا ہے؟ وہاں کہ میں سنیا ہے تواڈے اوتے کوئی اثر ہے جادو دا. میں کوئی پھوکے مارن آیا. میرے پھوکے وچ بڑی طاقت ہے. نبی فرمیندے نے جیڑا میرے دروازے تے آوے میں خالی موڑ دا کوئی نہیں. لیکن ایک شرط ہے جتنے پھوکے مار سکدا ہے مار. لیکن جڑے تیرے پھوکے مک جاویں پھر دسی میں تینوں رب دا قرآن سناواں گا. سبحان اللہ سبحان اللہ. کیا بات ہے. کھان والی دے لوگوں تسی مینوں یاد رہو گے. تسی بالکل میرا مقابلہ کر رہے ہو. حق بھی بندا ہے کہ مولوی دی اکھ وچ اکھ پا کے تقریر سنو. تسی چیک سانو انٹرنیٹ تے کر لیندے ہو یوٹیوب تے کر لیندے ہو. بغیر چیکنگ تے تسی سانو نہیں بلاندے. ہن چیک نہ کرو ہن چلو اگے. ہن میرے نال ٹائم گزارو نبی کر کے. میں آتا کیا بھی اصغر میرا نبی آتا ہے مار پھوکے. ہن ایک پھوکا مارے
دوجا بارے اماں خدیجہ فرمیندی ہے میں مسکرا رہی ہمی کہ اج ہوندا زمان نال کیا ہے انہیں 10-12 پھوکے مارے تے آدھے محمد میری بس فرمایا چل پھر میں تینوں رب دا قرآن سناواں انہیں آکھا جی معاہدہ ہاتھ سناؤ میرا نبی فرمیندہ ہے بسم اللہ الرحمن الرحیم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر بس اتھے تک پہنچا ہا میرا نبی اودیاں ہنجو آگیاں آدھا مڑ ہور سنا جی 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 صلاح حد کسی ظالم دے محتاج نہ رحمن جی انہو علی رجعہ لقادر یوم تبل السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالحزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا ومهل الكافرين أمهلهم رويدا نعرے نلا دل کردہ ہے انہوں نوکری سناواں حضور دی سیرت دی جدن نبی قرآن سنایا او دیاں اکھاں واس پئیاں آدھا سائیں میں نو پتہ لگ گیا ہے آرگا فرمے دن زمباد کیڑا آدھا توڑے وچ بیماری کوئی نہیں بیماری جی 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 بیماری تا میرے وچ ہے سرکار جلدی کرو میں نو کلمہ پڑھاؤ اور میرے نبی نے کلمہ پڑھایا خان والی دی عظیم مسجد دے لوگو جنہیں کلمہ پڑھایا جاون لگا نبی کھانا کھوایا یہ کھانا ہاں اس خدیجہ پاک دے ہاتھ دا پکیا ہویا جیڑی قبلہ مومنہ دی وڈی ماں شاباش شاہ حد کسی دے محتاج نہ ہوئے سبحان اللہ جڑے بار کھڑے ہو کیوں ہاتھ بنی کھڑے ہو تسی سبحان اللہ کیوں نہیں آتے سبحان اللہ کھڑا تو نو گاڈر جامنا پوندا ہے یا تو نو وطن جامنا پوندا ہے مرو تسی لب ہلا رب رحمت ہلا میں صدقے ہوا میرے لجپال با کمال نبی کھانا کھوایا حضور لین میں آنکھ بند کر کے پڑھساں کوئی بولے نہ بولے وہ ونجن لگا نبی فرمیدن زماد کتھے میں نائے آدھے سرکار وطن جانا جتنے قبیلے آلے ہیں انہوں توڑے دربارے کو ہر بار چلے جانا نبی فرمیدن پھر خالی نہ جا آقا کیا دے ہو میں ایمان تلے کے جا رہا آقا نے کیتا کیا کون بولے کون نہ بولے اور جعفر پڑھ تو پڑھ ہر کسی دے مقدر دی بات ہے میرے نبی فرمیدن خالی نہ جا میری کالی کملی لے جا صدقے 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 اللہ تیرے آنسو قبول کرے تیرا جذبہ قبول کرے تیرا جوش قبول کرے میرے نبی نے جڑے ویلے قبلہ چادر دیتی ہے اور میں بل بھی کھائے انہیں چادر موٹھے تے نہیں رکھی سینے نال لئیے باہر آیا ہے ابو جہل نیڑے آیا ابو لہب نیڑے آیا ولید بن مغیرہ نیڑے آیا تے آکھن لگے زماد کم ہو گیا ہے وہ دے جیا جیا ہو گیا ہے انہیں آکے انعام لے آئیے میں نو شاہزیب آکھریا جنوبی افریقہ لے سعودیہ لے ہن میں ویکھاں گا ہن اتھوں سبحان اللہ آئے گی یا اتھوں آئے گی پوری دنیا دے لوگ دا نام
ابو جہل دا میں اٹھ لے آواں ہوا کہ کوئی نہ ولید بن مغیرہ دا پھر میں گندم لے آواں ہوا کہ کوئی نہ امیہ کھن لگا میں بھیڑا بکریاں لے آواں او آدھا پاگلو ایک کائنات ایک پاسے تے محمد دی چادر ایک پاسے جی شاباش شاباش جی شاباش جی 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 انہیں پھر جیڑا نعرہ لایا اس نعرے نو اصغر دی فرمائش تے میں پڑھتا اور نعرہ لا کے سینے نال چادر لا کے آدھا ہے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں ہاتھ چوک کے پڑھنا ہے اللہ گواہ ہے کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں بیٹا تو ہاتھ چوک کے پڑھ اللہ اللہ کرے سی تو انشاءاللہ فرانس انگلینڈ ضرور جائے گا میں نو تیرے تے بھر دسار ہے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں آوے سی وہ اپنے واسطے رکھے دے کھڑے نا اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں ہاتھ کیوں نہیں وچ آ کے پڑھ دے کیمرہ مین ریکارڈنگ کر اج کیڑا ہے جڑا بیٹھا ہے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں دوسری میں دعا کی دی ہے نا اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں جدا ایک اشارہ چن چیر دے وے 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 اللہ پاک جسنو علی ویر دے وے اللہ پاک جسنو علی ویر دے وے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی نہیں اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی نہیں اوندا جوڑ کوئی خان والی دے لوگو میں کی میں پڑھاں بے موسمیاں جو کھجیاں اگاوے بے موسمیاں جو کھجیاں اگاوے بے موسمیاں جو کھجیاں اگاوے سورج نو دیگر تے واپس ولاوے سورج نو دیگر تے واپس ولاوے اللہ گواہ ہے اوندا جوڑ کوئی اوندا جوڑ کوئی حضور یہ شعر میں ہر جگہ تے نہیں پڑھتا پچھلی دیواراں میں مدینے وچ میلاد پڑھیا ہے یہ شعر میں اتھے بھی پڑھیا ہے چس بڑی آئی ہے تے اتھے بھی پڑھدا پیا میں کیا دا پیا جدے نا کو چم کے ہن جڑے نیوے چوم دے وہ بھی تو تشریف فرمائی ہے ویسے ٹینشن نہیں ہے میں ہیپر نہیں ہوندا تسی نا نہیں چوم دے نا اللہ نے نا ہی ایسا رکھیا تسی ادو نہیں چوم دے اللہ تواڈے ہونٹاں تو 2 دفعہ چموا لے ویسے ضد کر رہے ہو تسی ضد نہ کیتی کرو او جدے نا جی مہربانی مولا پنڈت پاک راضی ہوے جدے نا کو چوم کے گھر ویندے نائے ہاتھ بلند کر کے جدے نا کو چوم کے